بیٹی میرے واسطے رحمت، حافظ صاحب دی بیٹی حافظ صاحب واسطے رحمت، علامہ صاحب دی بیٹی علامہ صاحب واسطے رحمت، ولی دی بیٹی ولی واسطے رحمت، غوث دی بیٹی غوث واسطے رحمت، قطب دی بیٹی قطب واسطے رحمت، ابدال دی بیٹی ابدال واسطے رحمت، اوتاد دی بیٹی اوتاد واسطے رحمت، تابی دی بیٹی تابی واسطے رحمت، صحابی دی بیٹی صحابی واسطے رحمت، نبی دی بیٹی نبی واسطے رحمت، جس بیٹی دی میں گل پیا کرنا آیا ہوں او بیٹی آم کسے باپ واسطے رحمت نہیں، آم نبی واسطے رحمت نہیں، فرمایا اس باپ واسطے رحمت ہے جیڑا خود کائنات واسطے رحمت